بعض نے کیا جی فلاں قبر نو غسل دیو اللہ دا کرم ملے گا، فلاں پیر دے مرید بن جاؤ اللہ دا کرم ملے گا، فلانی قبر تے مجاور بن کے بہو اللہ دا کرم ملے گا۔ ایک قرب دے جننے ذرائع اور اسباب نے نا یہ ایسا کرے اور پھر یہ بھی نہیں پتا ہوندا کہ جیڑی قبر دا طواف ہو رہا ہے، قبر تے سجدہ ہو رہا ہے، قبر دے اتے چڑھاوے چاڑے جا رہے نے، عرس کرائے جا رہے نے، میلے کرائے جا رہے نے، قوالیاں ہو رہی نے، دودھ دیاں سبیلاں لگ رہی نے، اس قبر دے اندر کی تو انہوں پتا نا اتھے ککاڑے چک قبر پٹی گئی سی تو جو کتا نکلیا سی وہ بول دے پتا نا وہ بڑی مشہور قبر سی اتھے ہن منو دا نام ہی یاد نہیں وچوں کتا نکلیا کھنڈی والی سرکار وہ نکلی کتے والی سرکار عجیب قسم دی گل نہیں میں کیا مسلمانہ تیرتے بڑا تعجب ہے اگر تو نہ پوجے تے زندہ رب نو نہ پوجے پوجن تے آئے تے کتیاں نو پوجی جائے کتیاں نو پوجی جائے مرنا ماں باپ دی گل ہے لیکن مسئلہ ہے کہ سارے قرب دے اسباب لوکاں بنائے قرآن نے نہیں کہ دسے قرآن نے ایک سبب بیان کیتا ہے وہ کی ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر دے ہو اگر تسی دنیا تے آخرت دی کامیابی چاندے ہو اگر تسی قیامت نو جنت دی چابی چاندے ہو اگر تسی نبی دے ہاتھ جو ہو دے کوثر دا جام چاندے ہو اگر تسی جنت دے بویا تے فرشتیاں دا ڈبلنگ بند کاری یار بالکل سادہ جلا اگر تیرے کو نہیں سیٹ ہوں دا دیتے آئیا ہونو کئی بند کاری چھڑے اگر تسی جنت دی چابی چاندے ہو اگر تسی قیامت دے دن جنت دے بویا تے فرشتے آندہ سلام چاندے ہو آواز کھول ڈبلنگ تے ایکو کیا بند کر میرا پتر اگر تیرے کو نہیں صحیح ہوں تو اتھے آمنو اتھے ہوں دے اگر تسی جنت دے بویا تے فرشتے آندہ سلام چاندے ہو پھر ایک کوئی شرط فتبعونی تسی میرے نبی دی اتباع کر لو جتھے نبی نے بٹھایا بہ جاؤ جتھو نبی نے اٹھایا اٹھ جاؤ جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ جتھے نبی نے چلایا چل جاؤ جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو جدو تسی میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آؤ گے پھر میں دو انعامات دیاں گا پہلی گالے وے یحببکم اللہ میں رب توانو اپنا محبوب بنا لواں گا یعنی اللہ دا قرب ملے گا پیغمبر دی اتباع کرنا قرآن و سنت تے عمل کرنا توحید و سنت دے اتے پکیا رہنا فرمایا اللہ دے نے میں توانو اپنا محبوب بنا لواں گا تے دجی گالے وے ویغفر لکم ذنوبکم میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیا گا اللہ اکبر کبیرہ فرمایا غیر فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے اللہ نے جدو میرے نبی دا کہنا من کے آؤ گے میں رب تھوانو اپنا محبوب بھی بنا لواں گا تے میں رب تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی بھی پا دیاں گا ان اللہ غفور الرحیم آئیے ذرا غور کیجئے یعنی پیغمبر دی اللہ دا قرب ملدا ہے نبی دی شریعت تا پابند ہون دے نال قرآن و سنت تے کاربند ہون دے نال وہ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا پھر کہہ دیو
نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا اونچی کہہ دیو مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے شان اولیاء سبجیکٹ ہو گیا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون مومن اللہ دا ولی ہے مشرک رب دا ولی بدتی اللہ دا ولی نہیں مومن اللہ دا ولی ہے تے اللہ مومنین دا ولی ہے متقی اللہ دا ولی ہے تے متقین دا اللہ ولی ہے ذرا غور کرو اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین ماشاءاللہ اللہ دے نے میں ولیہ کنہ دا مومنہ دا مومن اللہ دے ولی نے تے اللہ مومنین دا ولی ہے قرآن پاک دا ایک اور مقام سن لو اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون اللہ ولی الذین آمنوا اللہ ولی ایمان والے آندہ تے اولیاء الرحمن کون نے یخرجہم من الظلمات الى النور اے اولیاء الرحمن اونے جڑے لوکانو شرک و بدعات تے خرافات دے اندھیریاں چو کڈ کے توحید و سنت دی روشنی چلے اوندے نے ظلمات جمعیت نور ایک واحد ہے نور ایک یہ رب دا قرآن محمد دا فرمان ہے تے ظلمات نیرے بڑے نے کتے شرک دا ہنیرہ بدت دا ہنیرہ خرافات دا ہنیرہ غیر اللہ دیاں پوجا دے ہنیرے نے قبراتے سجدے کرن دے ہنیرے نے والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الى الظلمات جڑے اولیاء شیطان نے وہ لوکانو توحید دی روشنی چو کڈ کے شرک دے اندھیرے چلے ہوندے نے سنت دی روشنی چو کڈ کے تے لوگوں بدعات اور خرافات دے نیرے چلے ہوندے نے قرآن آندا اولئک اصحاب النار اے جہنمی نے ہم فیہا خالدون اے ہمیشہ ہی جہنم چرین دے اجے بھی سمجھ نہیں آئی تے اولیاء الرحمن دی پہچان کر لو کتے رہ نہ جایا جے اللہ آوازاں دے دے کے اعلان پہ کر دینے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون فرمایا اولیاء الرحمن کون ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت
قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جڑے اولیاء الرحمن نے انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے تے انہاں دے دل دہل جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جدوں قرآن پڑھیا جاندا ہے تے پھر انہاں دا ایمان وددا ہے جڑے رب دے ولی نے انہاں دا ایمان ٹولاں دیاں تھاپاں تے نہیں وڈدا چمٹیاں تے نہیں وڈدا سرنگیاں تے نہیں وڈدا تے لوگوں قوالیاں تے نہیں وڈدا موسیقی تے نہیں وڈدا انہاں دا ایمان وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ انہاں دا ایمان وددا تے قرآن سن کے ماشاءاللہ قرآن پڑھ کے قرآن سن کے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ وہ جڑے میرے یار نے انہاں دا بھروسہ کسے قبر تے نہیں شجر تے نہیں حجر تے نہیں کاہن تے نہیں جادوگر تے نہیں کسے دما تویزالے تے نہیں کسے بابے چھابے تے نہیں وَعَلَىٰ رَبِّهِمْ یاتوکلون انہاں دا بھروسہ اللہ تے وے تے اگلی گل سنو نا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون جڑے میرے ولی نے بے نماز رب دا ولی نہیں ہون کی آندے نے اگلے دن ایک بندہ ہی نماز پڑھی میں دے بھائی مرزا شاہ صدیقی صاحب سن اہی نماز پڑھی وہ پیچھے بہ رہے انہوں میں پوچھا میں تو نماز نہیں پڑھی آندہ جی میرے پیر نے منع کیتا ہے کہ نماز دی لوڑ کو نہیں تو منو راضی رکھ میں جانا تے رب جانا یہ تو انہوں سچا واقعہ آپ بیتی سنان دے تے ایڈے الو دے چرخے نے آندے نے وابی تے آویں قلب دے رہندے نے آہا قیامت نو لڑ پھڑ کے جنت وڑ جانا ہے میں پتر اوتھے سارے نے ننگیا ہونا ہے لڑ پھڑنا کتھوں ہی منو اے وی دس بول دے کیوں حق نواز بولدا نہیں اور لاڑ پھڑنا دیکھو نا بندے نے کپڑے پائے نے لڑ تے بندہ پیچھے پڑ ہاں جی نبی پاک نے فرمایا حفاتن عوراتن گرلن قیامت نو نہ ساریاں بدنا تو ننگے ہاتھ بھی خالی پیر بھی خالی بدن بالکل ننگا ہونا ہے تو میں کہ جو بدن ننگا ہونا ہے لڑ پھڑنا کتھوں ہی مینوں بھی تے فلسفہ سمجھا نا تھوڑا جہا سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا دوجے نمبر تے جنت دا حلہ میرے محبوب نو پہنایا جانا ہے اوتھے لاڑ بھی میرے محبوب دا ہے ہاؤس بھی میرے محبوب دا ہے جھنڈا لواء الحمد بھی میرے محبوب دا ہے اوتھے شفارشاں بھی میرے محبوب دیاں نے تے مقام محمود بھی میرے محبوب دا ہے ماشاءاللہ ماشاءاللہ رب نے پہلو کہہ چھڑیا جب تک جنت دے دربانو جب تک میرے محبوب دے فنگر نہ ٹچ ہون تو ہاں دروازہ نہیں کھولنا ماشاءاللہ ماشاءاللہ ہاں دیکھو نا ایتھے تالا لائی دا اُتے کی رکھ دے ہو فنگر تالا وہی لاندا ہے نا جڑا 2 نمبر ہوئے ایک نمبر بندہ نے تالا لاندا ہی نہیں وہ بول دے نہیں بالکل ٹھیک ہے تیری کیوں بھائی تو بھی لانا نا تالا یعنی کہ بندیاں نو ڈر ہوندا ہے کہ گھر میں جانا ہے میری بیگم کتے کوئی وچوں چیز نہ ویکھ لے یہی ڈر ہوندا ہے اوتے فنگر رکھی دا تے تالا کھلدا ہے یا اکھاں سامنے کرو تے پھر تالا کھلدا ہے آئز دا بھی تالا ہوندا ہے تے اللہ نے کہا جنت دے دربانو میرا محبوب آئے گا اپنے فنگر اتے رکھے گا آئز سامنے کرے گا پھر تو ہاں جنت دا دروازہ کھول دے تکبیر مصطفیٰ مصطفیٰ بلندیے مصطفیٰ مولانا یوسف مسروری صاحب ہلے آ سارے پیر کٹھے کر کے جا کے یور تے لان اوتھے تالا دکھلان ذرا
खुदा दी कसमें लोग आंदे ने भाभी वलियां दे गुस्ताख ने जिदी रजिस्ट्रेशन कुरान करदा है रहमान करदा है उस वली दी जुत्ती दी खाक मेरियां अखां दा सुरमा है उस वली दी जुत्ती मेरे सिर दी पग है बेशक कौन कहंदा है असी वलियां दे मुअद्दब लेकिन वलियां नूं पूजदे नहीं मुश्किल कुशा नहीं मनदे हाफिज कसीम साहब ने दस्सिया वलियां दी अदब करने एहतराम करने असी वलियां नूं पुठा करके कच्चे धागे ना 12 साल खूज नहीं लमकांदे 12 साल तो थले ते गल ही कोई नहीं करदे और जंज भी डुबी ते 12 साल उतारी ते 12 साल बाद ते बाबे नूं लमकाया कच्ची तंग ना खूज मैं पुठा करके कच्चे धागे ना 12 साल मैं कहा बाबा के उकाड़े दा ले लै इनू सीधा कर सू ये तू लमकाना ही है तो कम से कम इनू सीधा ते कर ले ये भाभी को लमकाया अब्बल ते ही बुजुर्गां नू लमकांदे नहीं लमकावांगे भी ते सीधा करके लमकावांगे बड़ा मौलवी दा फिर ना धागा भी बड़ा अजीब है जड़ी कच्ची तांदे 12 साल ही नहीं टूटी अगले दिन एक मौलवी पे आखे मौलवी पे पता है की मौलवी का आखे पीर तनके शाह ने 20 साल खादा ही कुछ नहीं तनके शाह थोड़े उकाड़े दी सगात वो आखे जी 20 साल एक बंदा कहने लगा जी उन्हें पानी भी नहीं पीता उन्हें कहा 20 साल पानी भी नहीं पीता मैं क्या मौलवी तू कभी मेरे को आना तेनू मैं 20 दिन डकना एक कमरे च बगैर कुछ खान पियान तो मैनू जरा 20 दिन ते कट के विखा नहीं कर वो बोलते नहीं तो चलो इस तरह करने मौलवी नू ना कोई 20 घंटे नहीं एवं घंटा को पानी दे विच डोबने ते जे कोई कढ़ गया तो फिर वेखांगे 12 साल की फिर गल मान लांगे इत्थे 12 साल डुबिया बेड़ा च तारिया कोई गप दी इंतहा हुंदी है कोई झूठ दा कोई सिर पैर हुंदा है अल्लाह तेरा शुक्र है तू अहले हदीस दे हिस्से च रब दा कुरान आया मुहम्मद दा फरमान सुभान अल्लाह साडी जमात दा छोटा खतीब भी होए वो मिंबर ते चढ़ के एवें दी खराफात बयान नहीं करदा ते ना साडे बाबे भी खराफात बयान करन देंदे ने इत्थे मौलवी को वाकया बयान कर बाबे मगर पै 10 मौलवी साहब दा हवाला की है कई बेचारे उलामा खुताबा मेरे दोस्त ने भाई ने वो तकरीर सुन लेंदे ने वाकया बयान बाद च मैनूं फोन करदे ने जी यार तुहां वाकया पेश कीता है तो साडे बाबे मगर चढ़ गए ने भी कित्थों आहा गया जी पसरूरी साहब दी तकरीर सुनी ते मैं फिर उन्होंने हवाला भेजना वा मैं कहा दिओ उन्होंने हवाला कोई मसला नहीं इस वास्ते अहले हदीस दा जिहड़ा स्टेज है एवें कैवें दा स्टेज नहीं इत्थे कोई एवें ही जिधर दियां मर्जी चार उधर दियां सुनाए चार इधर दियां सुनाए तो उंज ही अल्लाह बेली हो ये अहले इल्म दा स्टेज है अल्लाह ताला मसलक के अहले हदीस नु क़यामत दियां दीवारां तक कायम और दायम रखे उच्च गवाह और मसलक के अहले हदीस इस जमीन दी धरती ते अल्लाह दी रहमत है आइए मैं बात कर रहा जेड़े वली ने ओ नमाजी वली है बेनमाज वली वायुकीमून सलात अल्लाह पाक फरमाते ने पे जेड़े वली ने फरमाया लोगों नमाजा कायम करने वाले व मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून अल्लाह दे राह च देन वाले वली ने ठूठे फड़ के जुमे रातां कठियां करने वाले वली नहीं।